میری ملت دے نوجوانوں آؤ ہن میں تانوں ہولے ہولے میلاد والے ویڑے لے چلاں۔ نبی پاک دی امی جان مدینہ طیبہ چ پیدا ہوئیاں تے حضور دے ابو جی مکے چ پیدا ہوئے۔ یاد رکھیے گا کہ اے مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے۔ حضور دے نان کے بھی مدینے، حضور دے ابو جی دے نان کے بھی مدینے، حضور دے دادا جی دے نان کے بھی مدینے۔ ہجرت تو بعد نبی کریم جڑے بنو نجار محلے بچ آئے نا، حضرت ابو ایوب انصاری دے محلے، بنو نجار محلہ نبی پاک دے دادا جی دا نان کا محلہ سی۔ حضور دے دادا جی بچپن چ یتیم ہو گئے تے آپ دی ماں حضرت سلمہ آپ نو بچپن چ مدینے لے گئے۔ حضور دے دادا جی نے سارا بچپن اپنے نان کے مدینے گزاریا۔ یہ نبی پاک دا خاندانی نان کا گھر سی۔ ادھر سیدہ آمنہ پال رہی ہیں تے ادھر حضرت عبداللہ پال رہے۔ سیرت حلبیہ چ ایک واقعہ لکھے آئی، توجہ ہے؟ جنی گرمی تے حبس تو سا بنائی ہے نا، انہی حبس ہی تقریر کرنا کوئی آسان کم نہیں ہے۔ کوشش کریا کرو، مہربانی فرما کر کے کھلی جگہ انتظام کر لیا کرو۔ عوام تے آنی ہوندی ہے، تو انہوں پتہ ہی ہے کوئی بندہ ہی نہ شہید کر چھڑیا جائے۔ یہ توڑی مہربانی بھائی، آئندہ جو صاحب کھلی جگہ کے درے مہربانی میرا ویر۔ کھڑے رہو، پر ایک گل یاد رکھو، تماشے کھلو کے ویکھی دینا، میلاد بیٹھ کے سنے دینا ہے۔ ہونا ہی پتہ لگ جانا کیڑا تماشا ویکھنا ہے تے کیڑا میلاد سننا ہے۔ یہ تے بڑے چنگے نے بھائی، یہ تے سارے بیگے نے، ماشاءاللہ بھائی بہت اچھے بندے نے، ماشاءاللہ۔ اچھا بولو سبحان اللہ، مڑ واپس چلیے گا۔ نبی کریم دی امی جان دے بچپن دا ایک واقعہ کتابہ چ لکھے کہ آپ دے بچپن چ مدینے کا عورت آندی جدا نام ہے سودا بنت زہرا۔ ادھا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن، عرب دی ایک بہت بڑی کاہنہ، عالمہ، فاضلہ، نجومی عورت ہے۔ ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیئے۔ یہ بچپن دا واقعہ بھی کتابہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تے باپ نے نو ویکھیا ہی نہیں، اپنے غلام نو کہنے لگا کہ نو دفن کر کے آ۔ وہ غلام کہتا جنو میں دفن کرن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی، نہ ماری۔ وہ غلام کہتا میں ارد گرد دیکھیا میں نو کوئی انسان نظری نہ آیا، اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا، پھر آواز آئی، نہ ماری۔ پھر دفن کرن لگا تے آواز آئی، نہ ماری۔ کہتا ارد گرد دیکھیا تے کوئی نظری نہ آیا، تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز آئی، نہ ماری، نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے۔ اس غلام نو خیال آیا بچی کو نصیباں والی ہے۔ وہ غلام اس بچی نو گھر لے گیا، انہوں پال کے جوان کیتا، یہ بچی جوان ہو کے عرب دی بہت بڑی عالمہ، فاضلہ، کہنہ، بہت بڑی نجومی عورت بنی کہ ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دے دیئے۔ نوجوان ایک دن سیدہ آمینہ اپنی سہیلیاں دے نال کھیل رہی ہوں، اچانک شور مچ گیا، سودا بنت زہرا آئی ہے۔ لوگ اپنے بچے لے کے گٹاراں جو کھڑے ہو گئے، سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئی ہیں۔ جڑے بلے سیدہ آمینہ دیواری آئی، ہاتھ دیاں لکیراں وے کے کہنے لگی ہے بچی کون ہے؟ لوگوں نے آکھا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے۔ کہنے لگی ہادہ النذیر او تلد النذیر، کہنے لگی میرا علم کہندا ہے اے بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے۔ اپنی امی نال پیارے او ایس امی دا ذکر تے بولے سبحان اللہ۔ یہ دا یقین ہے میری امی دی بخشش ایسی امی دی پتر نے کرانی ہے، وہ بولے سبحان اللہ۔ سیدہ آمینہ نے بے کے بچپن چی عورتہ کہہ دیا سن آمینہ کسے نبی دی ماں بنے گی۔ ادھر سیدہ آمینہ جوان ہو گیا، ادھر حضور دے ابو جی جوان ہو گئے۔ اور میں تو انہوں شادی سناواں جس نکاح دے بعد اللہ نے سانو میلاد والا رسول عطا کیتا۔ نبی پاک دے دادا جی فرماتے نے ایک رات میں طواف کعبہ کر کے حتیم کعبہ چ لیٹ گیا۔ ادھی رات دا ویلا تے آپ فرماتے نے کہ اچھے لمبے قد حسین و جمیل بابا میرے خواب وچ آیا تے کہنے لگا جدو صبح اٹھیں تے
اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جا اتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہے اودے نال اپنے پتر دا رشتہ طے کر کے آ فرماندے نے میں جاندا جاندا بابا جی نے پوچھا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ فرماندے نے بابا جی تے چلے گئے میں صبح اٹھ کے اپنے پتر عبداللہ نو نال لیا مکہ دے عمراء رؤساء قریش دے سردار نال لئے تے مدینہ طیبہ آگے پوچھا اے وہب بن عبد مناف کون ہے لوگاں نے آکھیا تواڈے بچپن دے یار وہیب بن عبد مناف دا چھوٹا بھائی ہے وہب بن عبد مناف آ کے دروازہ کھڑکایا تے نبی پاک دے نانا جی حضرت وہب بن عبد مناف باہر آئے انہاں ویکھیا کہ عرب دے سردار آئے نے کعبے دے متولی آئے نے قریش دے سردار آئے نے آپ نے آؤ بھگت کی تھی خدمت تبادو کی تھی ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے ہو حضور تے دادا جی نے فرمایا میرا پتر عبداللہ ہے میں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے میں اپنے پتر بات تیری بیٹی دا رشتہ لینا آیا ہوں حضور تے نانا جی نے عرض کی تھی لجپالا آمنہ آج بھی تو آڈی ہے کل بھی تو آڈی ہے نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں خرید لوگ نوجوان دا کردار پوچھ دینے او دا کاروبار پوچھ دینے او دا خاندان پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی دینا ہے آپ نے فرمایا لجپالا میں کیوں نہ رشتہ دیواؤں جیڑا بابا خواب جتوانوں ملی ہے 8 دیاڑے گزرے ہوں مینوں بھی ملیا جیڑا بابا توانوں ملیا مینوں بھی خواب تے ملیا او سہاری والو کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے میرے نبی دی امی تے ابو دا رشتہ اونے کرایا جڑا 70,000 نبیاں دا دادا لگ دے آکھے بے مرشدے نال تے گل ہی نہیں مرشد والا بولے سبحان اللہ نبی پاک دی امی تے ابو دا رشتہ حضرت ابراہیم علیہ السلام نے کرایا اسے محفل چ بیٹھے تے مجلس چ بیٹھے وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا یار جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے بن کے آئے ہوں گے کائنات دی پاکیزہ ترین شادی ہو گئی 3 دن مکی مدینے رہے 3 دن دے بعد قافلہ جدو مدینے والٹو رہا سیدہ آمینہ دلہن بن کے مکے آ گئیاں فرما دیا جب میں مکے آئی تے میں اپنے مقدرہ تے ناز کراں کہ جس گھر بچو آئیاں وہ بھی سرداران دا گھر ہے پر جس گھر بچ آئیاں وہ تے کائنات دا اتنا معزز گھرانا ہے کہ جنہ دی گلی چ لوگ گردن تے نگامہ چھکا کے ادب نال گزر دے ہیں کیونکہ کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین آپ فرما دیا جب میں حضرت عبداللہ نے پہلی مرتبہ دیکھیا نا تے آپ فرما دیا میں مقدرہ تے ناز کراں کہ اتنا حسین ہوں جوان اللہ نے میرے نصیبے چ رکھیا سی حضرت عبداللہ نے کہندے سن وادی بطحا دا یوسف ایک مصر دا یوسف او اپنے باپ دا لاڈلا اے بطحا دا یوسف اے اپنے باپ دا لاڈلا او بھی سونا اے بھی سونا فرق ایسی کہ حضور تے ابو جی فرما دے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا پوچھیا اونج تے اونج کی میں سونے فرمایا ایک ہاشمی اونج سونا دوجہ متھے چ محمد دا نور چمک دے اونج سونا ہو رچا بولو ایک بار سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ دے آج اینی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت باغ لگا کے آیا اور یار لاہور بحریہ ٹاؤن چ جدہ 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے لوگ کہندے نے بندہ کروڑاں پتی ہے جکل بحریہ ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہے وہ بندہ کنہ کو امیر ہوئے گا جدہ جنت باغ لگا ہوئے ہاتھ جو کو سبحان اللہ کھوتے اپنا پر جنت چ باغ لگا کے جاؤ سبحان اللہ نبی پاک دی امی فرما دیا میں بختاں تے ناز کراں تے حضرت عبداللہ فرما دے جدو میں آمینہ نو بکھیا تے میں اپنے مقدرہ تے ناز کراں کہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمینہ اللہ نے میرے نصیبہ چ رکھی سی دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں پر کاتب تقدیر نو کو جو ہو رہی منظور سی ایک
ایک دن نبی پاک دے دادا جی گھر آئے شادی تو 3 مہینے بعد فرما دینے عبداللہ تو میرے 10 پتر جو لاڈلا بھی ہیں چھوٹا بھی ہیں تو سونا بھی ہیں تے پتر ہن شادی شدہ کو کاروبار بھی کریے عرض کی تھی حکم سر تسلیم خم جو مزاج یار میں آئے آپ نے فرمایا بیٹا میرا قافلہ تجارت ملک شام وال جا رہا ہے میرا دل کردہ اس مرتبہ قافلہ تسی لے کے جاؤ نوجوانوں حضرت عبداللہ تیار ہو گئے حضرت آمنہ نے خبر ملی تھے آپ نکرے بہ کے رو رہی ہیں حضرت عبداللہ نے تسلی دے کے فرمایا آمنہ 1 مہینہ ملک شام جاندیاں لگ دائے 1 آندیاں لگ دائے 1 مہینہ میں ملک شام گزاراں گا تے 3 مہینے بعد ملاقات ہو جائے گی سیدہ آمنہ نے حضرت عبداللہ نے روندیاں ودیا کیتا سنو نوجوانوں قافلہ ملک شام وال جا رہے تھے رستے چ مدینہ تو گزر کے جانا سی جب مدینہ قافلہ پہنچیا تے حضرت عبداللہ نے خیال آیا کہ میرے نان کے بھی نے تے سسرال بھی نے تے میں تھوڑے دن رک نہ جاواں آپ رک گئے تے قافلہ گزر گیا جی میں ساڑھے دورے چ کرونا وبا پھیلی تے لوگ بڑی مقدار تے کثرت نہ مر گئے جدو حضرت عبداللہ مدینہ رکھے انہاں دنوں وچ بخار دی وبا پھیلی سی آپ مدینہ رک گئے تے آپ نو بھی بخار ہو گیا اتنا شدید بخار ہویا کہ اس بخار دی شدت نال حضرت عبداللہ مدینہ طیبہ فوت ہو گئے 25 سال دی جوانی شادی تو 3 مہینے بعد وادی بطحا دا یوسف فوت ہو گیا نان کے تے سسرال والے مدینہ قبر بنا دیتے پیغام جدو مکے پہنچیا تے مکے کوہرام مچ گیا حضرت عبد المطلب دی کمر دوری ہو گئی تے آپ کمر تے ہاتھ رکھ کے روندے گھر آئے ان سارے اندر خیال لے کہ آمنہ نو خبر کون دے بے حضور دے دادا جی روندے آکے ایک دن حضرت آمنہ دے سر تے ہاتھ رکھیا تو رو کے فرمان لگے بیٹی آمنہ صبر کری رو کے کہہ دیا بابا کھادا صبر کرا آپ نے فرمایا بیٹی جدیاں اڑیکاں کرنی انہیں آنا کوئی نہیں ساڈا عبداللہ جدائیاں دے گیا سیدہ آمنہ چیخ مار کے بے ہوشیں ہو گئیاں ہوش آیا تو رو کے کہہ دیا میں عبداللہ کدھروں آ جاؤں اجے تے میں رج کے بیکھے آئی نہیں بے عبداللہ کدھروں آ جاؤں میاں صاحب فرما دے لیں ٹر گئے نے دلدار دلا دے بدنوں چکے محارا اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جدی آراؤ سیدہ آمنہ دن بھی روندیاں رات بھی روندیاں نہیں ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں ویکھ لیا ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آ گئے تے کعبے دا پردہ پھڑ کے کہن لگے کعبے والے آؤ میرے 10 پتراں جو لاڈلا ٹر گیا ہے وڈیرا ہو گیا صبر کر جاواں گا یا اللہ آمنہ جباؤں نے روندی ویکھی نہیں جاندی عرض کیتی یا اللہ آمنہ نے کب پتر دے دے اودیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جان میرے دل نو بھی سکون آ جائے کعبے تو آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا اسا آمنہ نو پتر دینا جیڑا دعا جہانا دا سکون ہوئے ادھر نبی کریم دے دادا جی رو رہے ادھر رجب دے مہینے دی جمعے دی رات سیدہ آمنہ فرما دیا روندیاں ہی آنکھ لگ گئی ایک اچھے لمبے قدہ بابا میرے خواب دے اندر آیا کہن لگا بیٹی آمنہ رویا نہ کر فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہن لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا آیا محمد ماں بنن والی کہن لگیاں بے بابا تسی کون فرمایا بیٹی لوکی منو آدم آخ دین
سیدہ آمینہ فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے تے پھرنے آؤ فرما دیا جیڑا پتھر میرے قدمہ تے تھلے آدھے ہیں او میں نو چوبدہ ہی نہیں میں قدم رکھنی پتھر پگل کے موم بن جاندہ ہے فرما دیا ہو رہا جا پتھرانو کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجھتی اسی پہ پگلنے سونایا لین دے بڑیاں پگل جانا بڑیاں پگل جانا سبحان اللہ پتھر پگلن لگ پہ تے کہنے لگے آمینہ بڑیاں پگل جانا ہے بھائی سہاری والے ہو بڑیاں پگل جانا ہے پھر بڑے پگل گئے علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انیس الجلیس سے لکھ دن توجہ ہے ترنم میں 2 گھنٹے بھی لگاما تو میں تھکدا نہیں الحمدللہ مگر سانس لین واسطے آکسیجن بھی کوئی نہیں میں کس طرح کرا بھائی ہیں ڈاکٹرہ تے میں نے بڑی سختی نہ بنا کیتا ہے کہ جتھے اس طرح دا محول ہو تقریر نہیں کرنی تو انہوں ہارٹ پیشنٹ ہو نہ کریا کرو مگر میں پھر بھی کوشش کرنا کہ جتنی محبت نہ تو سا بلایا میں اتنی محبت دا پیغام دے کے جاما علامہ سیوطی فرماندنی کے دن ابو جہل نے کعبے دے دروازے دے سامنے ایک کنواں کھودیا کھو کڑیا ادا خیال ایسی کہ محمد تہجد پڑھنا من گے تے وچ ڈگن گے میں پتھر مار کے کمی مکا دے پر وہ شمع کے آبجے جسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی حرکت پہ خدزن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا 8 دن میرے نبی گزر دے رہے 8ویں دن وچ ابو جہل آپ ڈگ پیا اس واسطے کہندے نے جیڑا کھو کسے لئی کڈیے کدے کدے بندہ آپ بھی ڈگ پیندا ابو جہل آپ ڈگ گیا تے ساری برادری ابو جہل نو کڈن واسطے کٹھی ہو گئی اس طرح کر کے ہاتھ نیواں کر دینے جنہ ہاتھ نیواں کر دینے انہاں کنواں بھی نیواں ہو جاندے انہاں ایک لمبا جا رسا کنویں چ سٹیا تے جتنا لمبا رسا سی نا کنواں بھی اتنا ہی گہرا ہو گیا ایک چودھری بول کے کہنے لگا مڑیو او رسا لمبا جا لے آؤ تے ابو جہل نیچے تو بول کے کہنے لگا نہ لے آیا جے میں کدھر زمین دی پتال جی نہ ٹر جاواں تے چودھری کہنے لگے چودھری شافر کیویں کھڑیے ابو جہل نالوں وڈا پتھر کوئی نہیں پر اج تے پگھل گیا تے کہنے لگا مینوں کڈنا جے تے جاؤ کوئی محمد نو بلا کے لے آؤ ساری برادری کٹھی ہو کے میرے آقا دی بارگاہ چاہیے میں تیری رحمت تو صدقے میرے نبی نال ٹر پے علامہ سیوطی فرماتے نے اس طرح کر کے کملی والے ہاتھ نیواں کیتا تے ابو جہل نو کنویں چوں باہر نکالیا آپ ایتھے تڑپ کے فرماتے نے سونے دیا غلامہ تو مقدرہ تے ناز نہیں کردا جڑا کملی والا ابو جہل ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندا غلامہ نو دوزخ وچ کدوں رہن دین لگا پتھر بول کے کہنے لگے آمینہ بڑے پگھل جان گے پھر بڑے پگھل گئے پھر بڑے پتھر پگھل کے دسنا چاہتے ہیں کہ او آنے والے او پتھراں تو کلمہ پڑا جاندہ ہے کہ سکیاں کھجوراں اگا جاندہ ہے او پتھراں تو کلمہ اینج نہیں بھائی اینج نہیں جدہ کھائیے ہاتھ بندہ او چکے جنہوں اس گلتے مانے کہ میں قیامت نو اٹھا تے میرا نام نبی پاک دے نات خانہ چلے کھیا ہوئے ہاتھ کھڑے رکھو میں دیکھنا کنے نہیں کھڑے کیتے بلا نیچے کر لو ہو سکتا تو اٹھے ذہن چا خیال آئی ہاتھ کیوں کھڑے کروا رہے نے میں نو ایک مائی یاد آگئی اور رش بڑا سی تے مائی وڈیری ویچ آکے رش ویچ منڈے انو آکھے وے منڈے ہٹو وے بچو وے رستہ دیو اور منڈے پوچھا مائی کدھر لگی آ رہی کہنے لگی سنیا یوسف پہ آوے کدھا ہے آکھیا وے کدھا پر تو کدھر کہنے لگی میں بھی خریدن آئیاں
تے منڈا مولانا غلام رسول عالم پوری دی زبان چ بول کے کہنے لگا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دس دا پیا اے پاری انہیں آکھیا اما اتے سارے خزانے تول گئے تے یوسف اجے بھی نہیں وکدا تے تو کدے تو خریدن آئی ہیں مائی کہنے لگی پتر میں اعلان سن کے آئی ہاں یوسف انہوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی ہاں وہ منڈا کہنے لگا تیری ساری دولت ہے کہ نہیں تے کہنے لگی میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساری لے آئی ہاں انہیں آکھیا اما مت ماری گئی یوسف کو سوتر دیاں اٹیاں تے مل دائے تے مائی دیا کھا چتھرو آگے رو کے کہنے لگے یوسف اٹیاں تے نہیں ملدا پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا اور جتھے خزانے والے دا نام آوے گا ویچ اٹیاں والے دا نام بھی آوے گا میں آکھے ہاتھ چوکے اٹھی ورنہ رال کے نبی دی نات پڑھو جدو قیامت نو بڑے بڑے نات خانہ دا نام آیا وہ کدرے ساڑا ویچ اٹیاں والے دا بھی نام آوے ہاتھ چکو سارے ہاتھ کھڑے کرو انہیں مل کے سارے زور لگا کے پڑھو او پتھرات کلم بڑا جاندہ تے سکیاں کھجورا اگا جاندہ او پتھرات کلم بڑا جاندہ تے سکیاں کھجورا اگا جاندہ اوڈ بے ہوئے بیڑے ترا جاندہ اوڈ بے ہوئے بیڑے ترا جاندہ تے گنگے آنکھی گلہ کرا جاندہ او گنگے آنکھی گلہ کرا جاندہ او پتھران تو کلم میرا دل کردہ تسی پڑھو تے میں ہاتھ بلند کرو سارے بھائی سارے ہاتھ بلند کرے سارے دے سارے ان جیڑا نبی دا کھاندہ لہرا کے اچھی آواز نال مل کے سارے پڑھئے او پتھران تے سکیاں کھجورا اگا جاندہ اوڈ بے بیڑے ترا جاندہ اوڈ بے بیڑے ترا جاندہ تے گنگیاں تھی گلہ کرا جاندہ او گنگیاں تھی گلہ کرا جاندہ او پتھران تو کلم بڑا جاندہ تے سکیاں کھجورا اگا جاندہ سیدہ آمینہ فرما دیا میں کسے پتھر کو گزرنیا تو جو آواز ہو دی ہے السلام علیکم یا ام رسول اللہ پڑھے لکھے نوجوانوں آج لوگ کہنے رہے 40 سال وہی نہ آئی تے نبی نو پتہ ہی نہ لگا میں رسول ہوں اور نبی دے آؤں تو پہلے پتھرہ نو پتہ رسول دی ماں ہے تے رسول نو نہیں پتہ میں رسول ہوں تسی بولے نہیں زبان اللہ پتھرہ نو پتہ کہ رسول دی ماں ہے تے رسول نو نہیں سی پتا میں رسول ہاں یا اس ماں نو نہیں سی پتا کہ میرے شکم جو رسول پہ آواز ہے جنہوں ہر مہینے رسول مبارکہ دینا ہوں دینے میری ملت دے نوجوانوں آپ فرما دیا میں کسی درخت گل گزرنی آتے وہ چھک جاندہ ہے سکے درخت دے تھلے قیام کرنی آتے سبز ہو جاندہ ہے آپ فرما دیا میں کہ دن طواف کعبہ کرنے جا رہی تے سامنے جانوران دا اجڑ آ رہا میرے بال وے کے کچھ جانور ادھر ٹور پہ کچھ ادھر ٹور پہ درمیان جو رستہ بنا دیتا فرما دیا نے کہ جڑا جانور رستہ نہیں بنا دا دوسرے جانور تھکا مار کے کندنے ہٹ جا انہوں راہ دے دے محمد دی ماں پہ یوں دیا وہ
کڈے بدبخت جانور جڑے اجے بھی نبی دی ماں دا ادب نہیں کردے تے کڈے خوش بخت او جانور جنہاں نبی دی ماں دا ادب کیتا سی سیدہ آمینہ فرما دیا نے 12 ربیع الاول دی رات آ گئی فرما دیا سومار دا دیاڑا فرما دیا نے میں نے جلگا پتر دے آؤں ویلا ہو گیا ہے رو کے کہہ لگے یا اللہ دنیا دی عام عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لکھو یاد آندا ہے فرما دیا 4 عورتاں میرے کمرے چ ظاہر ہو گئیاں میں پوچھنیاں نہیں کون ہو سارے تے وڈیری کہہ لگیاں میں نہ روئی نہ میں آدم دی بیوی حوا آئی ہوں دوسری کہہ لگی ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہہ لگی فرعون دی بیوی آسیہ ماں چوتھی کہنے لگی عیسیٰ دی ماں مریم ماں تے پوچھنیاں نہیں کدھر آئیاں ہو کہنے لگیاں مقدرہ تے ناد کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آئیاں وہ جڑی ماں دی خدمت لی نبیاں دیاں ماں آ جان فرما دیاں 4 عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور جڑا نبی نو نور نہ مانے دے چہرے تے نور نہیں جا سکتا اور جڑا میرے نبی دی ماں دی گل نہ منے او دی گل قابل بھروسہ ہو سکتی نہیں سیدہ آمینہ فرما دیا میں نور نو جنم دیتا فرما دیا بیٹھی میں مکے بیچاں تے میں او سامنے ملک شام دے محل نظری آ رہے ایک دن میرے نبی جنازہ پڑھ کے گھر آئے مولانا روم فرما دینے کمرے دے دروازے چماشا صدیقہ نبی پاک نے کپڑے دا جوڑا پکڑ کے کھڑیا تے کہہ دیا یا رسول اللہ کپڑے بدل لو فرمایا عائشہ کیوں عرض کی یا رسول اللہ باہروں آئے تھے او ویکھو بارش ہو رہی تو اڑے کپڑے مبارک گلے ہو گئے فرمایا عائشہ کتھے ہی بارش اکھے او بیڑے چ ہو رہی میرے نبی نے فرمایا عائشہ سر تے کی لے آئی عرض کر دیا میرا دوپٹہ نہیں سی ملتا میں تہاڈا تہمد مبارک لے لے آئے میرے نبی مسکرا کے فرمایا عائشہ سر تے تہمد رسول دا لے آئی یہ بارش ویڑے چ نہیں پئی ہوندی ملک شام وچ پئی ہوندی آ سہاری والے سچی دسیو اما عائشہ سر تے تہمد رسول دا لین تے مدینے بہ کے شام ویکھن نبی ماں نبی نو گودی چ لوے تے مکے بہ کے شام ویکھے تے او جڑا گودی وچے تے جدا تہمد ہے او مدینے بہ کے سہاری والے دا میلاد نہیں ویکھ سکتا جنہوں لگدا میرے نبی میں نو بیخ دینے او بندہ ہاتھ کھڑا کرے میرے نہ رل کے میلاد پڑھو آپ فرما دیا پھر نور ازلی جوان کیا غائب اندھیرا ہو گیا نور ازلی جوان کیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا پڑھو نہ پڑھو تو آڈی مرضی ہے پر ایک باری میرے کہندے ایک باری اکھ بند کرو تے اپنے اندر چھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دسیو آ جڑا تو آڈے تے میرے اندر سویرا ہے اے کملی والے دا نہیں تے ہور کدا ہے جے سویرا کملی والے دا پھر کرو دو میں ہاتھ انج نہیں اس طرح کر کے کٹورے بنا کے سیدہ آمینہ دے بوے تو او خیرات لین چلیے تو سارے مل کے میرے نال پڑھیے کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا اے نور ازلی جوان کیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا سادہ کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا قد جاکم من اللہ نور قد
کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا وہ سراج منیرا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا بھائی تھان سویرا ہو گیا نبی پاک دے دادا جسوے کعبے دا طواف پہ کر دے سن ابن ہشام نے لکھیا سید آمین نے کہ چھوٹی جی بچی نو بلا کے فرما دیا دوڑ کے جاتے دادا جی نو بلا کے لے آ بچی جا کے کہہ دیا دادا جی جلدی آئیو اللہ بڑا سونا پترا تھا کہتا ہے سہاری والے ہو بابا ہوئے 90 سال دا پتر ہومن 10 چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ لاڈلہ ہوئے عبداللہ تے او عبداللہ جوانی وچ 25 سال دی جوانی چ شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جاوے تے او دے جامن تو بعد اللہ نو محمد دیوے دادے نو کنے کو چاہ چڑے ہون گے میں ایتے نہیں کہندہ حضور دے دادا جی دوڑ دے آئے کیونکہ عرب دے سردار سن دوڑنا انہاں دی عظمت دے منافی سی پر تیز قدم چل دے آئے آکے سید آمینہ دے متھے تے پیار کر فرما دے نے دھیے لیا میرا پتر میری گودی چ دے دے سید آمینہ کملی والا چکے دادے دی گودی چ رکھیا تے ماں ایڈے درد نہ روئی کہ سید آمینہ دی اکھا چنج اتھوان دی کتارے جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نے فرمایا آمینہ اللہ تینوں ایڈا سونا پتر دیتا ہے بیٹی رونے کیوں رونی ہے آمینہ رو کے کہنے لگیاں بابا میں نے عبداللہ دی یاد آئی میں نو عبداللہ دی یاد آئی میں رونی ہوں میرا پتر جم دیا یتیم ہے میں رونی ہوں ابو کنو یا کھے گا کدے سینے تے سایاں کرے گا کدی انگلی پھڑ کے ٹریا کرے گا کیڑا ایدیاں مٹھیاں گلاں سنے گا انہوں کھڑاونے کون لے کے دے گا انہوں سیران کون کرے گا نبی کریم دے دادا جی ورون لگ پے کمرے دنوں کرچے آواز آیا میں نہ روئینا علم یجد کا یتیمن فآواؤ اے دی یتیمن سہارے میں دیوا گاؤ اے ابو نہیں آکھے گا اے آہد آکھے گا اے دا سینے تے سونو جی کرے گا اپنے کعبے دی حتیم جو صلاح دیوا گا اے دا مٹھیاں گلاں نو جی کرے گا پتھراں نال گلاں کرا دیوا گا اے دا بھنگلی پھڑ کے یجد کا یتیمن فآواؤ اچھا بولو بھائی آمین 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 کملی والا آ گیا ہر تھان سویرا میں تینوں جو پڑھیا کرنا جے کملی والیا نایوں دوں ادھر داندے مارے کی کر دے جے کملی والیا نایوں دوں ادھر داندے مارے کی کر دیں ہاتھ رکھ دا کون یتیماتے ہاتھ رکھ دا کون یتیماتے مسکین بچارے کی کر دیں جے کملی والے بس میرے آقا آئے یار ویسے ہر اس بیٹی نو میلاد مناؤنا نہیں چاہیے جنہوں پتہ کہ میں تے دفنی ہو جاندی
गज वज के मिलाद मनाया करो। मैनू हुण नाल दे बेलियां 3 बार इशारा कर दिता कि अगले दा फोन आ रहा, जल्दी चलिए। आखिरी गल ते मैं इजाजत एक ही जुमला अर्ज कर देवां। अम्मा हलीमा कोल 7 बकरियां सन, दुध एक नहीं सी देती। हजूर आए तो 700 बकरियां हो गई। आला हज़रत दे वालिद मौलाना नकी अली खान रहमतुल्लाह अलैह फरमाते ने अगे एक दुध नहीं देती, हुण एक ही इन्हां दे छड़ दिए कि बर्तन मुक जांदे ने ते बकरी चो दुध नहीं मुकदा।